میرے پیغمبر فرماتے نے من احبا تو جو میرے بات من احبا ان یمد لہ فی عمرہ، میرے پیغمبر فرماتے نے جیڑا بندہ چاہتا ہے میری عمر لمبی ہو جائے تے دوسرا کام وان یزاد لہ فی رزقہ، تے میرا رزق ود جائے، میرا رزق دو چیزاں جیڑا چاہتا ہے نا ادھر لے دھیان کرے آجے لوریو میرے وال تکبیر مسجد والیو، نبی پاک نے فرمایا جڑا بندہ چاہتا ہے میری عمر لمبی ہو جائے تے میرا رزق ود جائے، میرے نبی فرماندے نے پھر وہ بندہ دو کام کرے، کنے کام؟ دو کام ادھر تو جو میرے وال آؤ پہلا کام میں بیان کراں، پہلا عمل فرمایا فالیو بر والدی، میرے پیغمبر فرماندے نے وہ اپنے ماپیاں دا خیال کرے، اپنی بڑی ماں نو تنگ نہ کرے، اللہ دی عمر لمبی کر دے گا، اپنے سفید داڑھی والے بابے دا خیال کرے، اللہ دی عمر لمبی کر دے گا، اپنی امی دا ادب کرے، اللہ دی عمر لمبی کرے گا، اپنے بوڑھے باپ نو تنگ نہ کرے، اللہ دی عمر لمبی کر دے گا، اپنے مامے نال بنا کے رکھے، اللہ دی عمر لمبی کر دے گا۔ پہلا عمل میرے نبی فرماندے نے اللہ رزق دے اندر بھی اضافہ کر دیندا ہے، ماں باپ دا دھیان کرن نال رزق اندر واضح ہوندا جے ماں باپ نال اچھا سلوک کرن نال۔ میرے محبوب پیغمبر فرماندے نے وَلْيَصِلْ رَحِمَهُ، جڑا بندہ چاہندا ہے میری عمر بھی لمبی ہو جائے تے میرا رزق بھی بد جائے، اپنے رشتہ داراں نال صلہ رحمی کریا کرے۔ اللہ جاندا کئی تے ایسے گھر موجود نے میں تینوں ثابت کرا سکدا وا، سکے بھائیاں نوں 20 سال ہو گئے نے آپس اندر بولے ہی کوئی نہیں۔ ایک بندے دے بارے گل سنی گئی ہے، ہندا مولانا صاحب گھر دے اندر برکت کوئی نہیں پیندی، گھر دے اندر رزق بھی موجود ہے برکت نہیں پیندی، گھر دے اندر مال بھی موجود ہے برکت نہیں پیندی۔ ایک مولانا صاحب کو سوال کیتا گیا تے انہاں کہا جناب تسی تے 5 ٹائم تے نمازی ہو تے پھر بھی پر گھر دے اندر کیوں نہیں برکت پیندی؟ گھر دے اندر پیسے کہندا رکدے ہی کوئی نہیں، اینے لاکھ کما کے لے کے اونے واں لیکن پتہ ہی نہیں لگدا پیسے جاندے کدھر پے نے۔ مولانا صاحب فرماندے نے کوئی گھر وچ بے نمازی تے نہیں، اکھے جی بے نمازی نہیں، گھر دے اندر کوئی جناب اللہ رسول دی نافرمانی تے نہیں کر رہا، اکھے نہیں گھر دے اندر کوئی ڈرامہ فلم نہ جناب، پھر کیوں نہیں جناب گھر دے اندر پیسے رک دیتے، کیوں نہیں برکت پیندی گھر دے اندر؟ کردیاں پتہ لگا کہندے تیری ماں زندہ ہے کہ نہیں، تیرا باپ زندہ ہے کہ نہیں؟ مولانا صاحب پوچھ دے نے آخے باپ زندہ ہے لیکن 5 سال ہو گئے نے میں اپنے ابے نو بلایا ہی کوئی نہیں، 5 سال ہو گئے نے میں اپنے ابو نال کدی کلام ہی نہیں کیتی۔ وہ کہندے نے اوے بدبختا آپ تو رزق دیاں کنجیاں دروازے تاڑے آپ ماری بیٹھے تے کہنا میرے رزق اندر برکت نہیں پیندی۔ اے انسان اپنی ماں نو تنگ نہ کر، اپنے باپ دے نال صلح رکھ۔